بابے پتی سلطان تلاب سے وہ اگر قید خانہ ہو ملے
پیوتے پتر زندان دے دروازے تے باہر نہیں چار سال دی حسین دی تھی سجادے کو آیا گیا پیر سیدھے کر ماتا دے کندر کے بھیگنے جلے صبح تھی گیا بابا بھٹیا دا کین کھانے دی چھاتی گوئن پکھی آ گزرن سجاد شدید ہوئے